السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر اے 885، 885۔ اچھا جی، ایتھے وی گل کرن لگا اے inquinamento acustico، مطلب جیہڑا شور رولا ہوندا اے گڈی دی وجہ توں، اوہدی گل کرن لگا اے۔ Provocato dai veicoli، گڈیاں دی وجہ توں ہوندا اے، ٹھیک اے۔ اوہ کیوں ہو سکدا اے؟ اگر گڈی the silencer خراب اے، سلنسر ٹٹے اے، اوہدی وجہ توں گڈی دا شور ودھ سکدا اے۔ گڈی دیاں بریکاں جیہڑیاں ڈسکاں نیں، اوہ گھس گئیاں نیں، تسی جدوں بریک لاندے او، اوہ آواز کرن دیاں، ٹھیک اے، ایہہ وی اک شور ودھ گیا۔ دوسرا، کھلوتی ہوئی گڈی نوں فضول ریساں دے رہے او، اوہدی وی آواز ودھے دی۔ تے بریکاں زور زور دیاں لاندے او، اوہ وی اک آواز ودھے دی، ٹائراں دی آواز آوے گی، ٹھیک اے جی۔ Il rumore، شور رولا جیہڑا وے، prodotto dai veicoli a motore، جیہڑا انجن والیاں گڈیاں بناندیاں نیں، aumenta، کہندا ایہہ ودھ جائے دا جیہڑا ایہہ شور اے۔ Man mano، آہستہ آہستہ، che si va rovinando، اگر rovinando ہو رہیا، مطلب ٹٹ رہیا اے، il silenziatore، جیہڑا سلنسر اے۔ Vero جی، اگر سلنسر آہستہ آہستہ ٹٹ رہیا اے تے شور جیہڑا اے اوہ ودھ جائے گا۔ Vero۔ Rovinando، ٹٹنا۔ تے man mano، ہولی ہولی، آہستہ آہستہ۔ اور ایہہ جیہڑا وے sempre vero اے، zero falso اے، ٹھیک اے جی۔ Silenziatore وی سلنسر نوں آکھدے نیں، marmitta وی سلنسر نوں ہی آکھدے نیں۔ Il rumore، شور رولا، prodotto dai veicoli a motore، جیہڑا انجن والیاں گڈیاں توں بندا اے، si può diminuire، کہندا ایہہ diminuire ہو سکدا اے، گھٹ سکدا اے، con una guida corretta، صحیح ڈرائیونگ دے نال، che eviti، جیہڑا بچدے او، brusche frenate، اکو دم بریک لانے توں وی، o forti accelerazioni، تے زیادہ ریس دینے توں وی۔ Vero جی، اگر زیادہ ریس نہیں دیندے یا اکو دم تسی بریک نہیں لاندے، تے ایہدے نال وی شور جیہڑا اے اوہ گھٹ سکدا اے، diminuire ہو سکدا اے۔ صحیح ڈرائیونگ کردے او، مطلب آرام سکون نال گڈی چلاندے او، اکو دم ریس نہیں دیندے، اکو دم بریک نہیں لاندے، ایہہ جیہڑی اے صحیح ڈرائیونگ اے۔ اچھا جی، diminuire۔ Diminuire دا مطلب ہوندا اے گھٹنا، può diminuire گھٹ سکدا اے، ٹھیک اے جی۔ Aumenta، aumenta دا مطلب ہوندا اے ودھنا۔ Guida corretta، صحیح ڈرائیونگ۔ اچھا جی، brusche آیا، eviti بچنا۔ Brusche مطلب اکو دم، اچانک، اور ایہہ sempre vero اے، zero falso اے، ٹھیک اے۔ Frenate break نوں آکھدے نیں، اور ایہہ وی sempre vero اے، frenate جیہڑا اے، ٹھیک اے۔ اچھا، اک لفظ frenante وی آیا وے، ایہدا دھیان رکھنا اے، frenante نہیں، frenate۔ ایہناں وچ سپیلنگ دا صرف اک N اوہدے وچ زیادہ وے، ایس چیز دا دھیان رکھنا اے۔ تیسرا، il rumore، شور رولا، prodotto dai veicoli a motore، جیہڑا انجن والیاں گڈیاں بناندیاں نیں، è causato، کہندا ایہدی وجہ ہوندی اے، شور دی وجہ ہوندی اے، solo dal motore، صرف انجن جیہڑا اے، مطلب صرف انجن دی وجہ توں ایہہ شور ہوندا اے۔ Falso جی، صرف انجن دی وجہ توں نہیں، بریکاں دی وجہ توں وی ہوندا اے، زیادہ ریس دینے دی وجہ توں وی ہوندا اے، ٹھیک اے۔ زور نال دروازہ بند کردے او، اوہ وی شور اے، ہارن وجاندے او، اوہ وی شور اے۔ صرف ایہدا مطلب انجن دی وجہ توں نہیں ہوندا۔ 886، 886۔ ٹھیک اے جی، ایتھے وی اوہی اے، inquinamento acustico، جیہڑی نوائز پولوشن اے، مطلب شور رولا اے، provocato dai veicoli، گڈیاں دی وجہ توں۔ فیر اوہی ٹاپک اے جی۔ Nelle curve، کہندا موڑاں دے وچ، percorse، چلدے او، a forte velocità، زیادہ سپیڈ تے، مطلب موڑ تے زیادہ سپیڈ تے چلدے او۔ Lo strisciamento dei pneumatici، جیہڑی ٹائراں دی رگڑ اے، aumenta، ایہہ ودھاوے گی، la rumorosità del veicolo، گڈی دے شور نوں۔ Vero، جدوں موڑ تسی زیادہ سپیڈ تے مڑدے او پئے تے ٹائراں دی آواز آوے گی، ٹھیک اے، اوہ وی اک شور ودھ گیا۔ Strisciamento، رگڑ۔ دوسرا، i rimorchi vuoti، کہندے جیہڑے خالی rimorchi ہوندے نیں، جس طرح کر لو کہ ٹرالی ہوندی اے، ٹرالی جیہڑی خالی ہووے جدوں، تے اوہنوں جدوں جمپ لگدا اے، اچھلدی اے اور زیادہ آواز کردی اے، ٹھیک اے۔ کہندا i rimorchi vuoti، جیہڑے خالی rimorchi نیں، che sobbalzano، جیہڑے اچھلدے نیں، eccessivamente، زیادہ، possono essere causa، کہندا ایہہ وجہ ہو سکدے نیں، di rumore، شور دا۔ Vero جی، ایہہ وی شور دی وجہ ہو سکدے نیں۔ 887، 887۔ فیر اوہی اے جی، ایتھے ہن گھٹانے دی گل کرن لگا وی تسی گھٹا کس طرح سکدے او۔ Riduzione، riduzione مطلب وی گھٹانا، diminuire وی گھٹانا، riduzione وی گھٹانا۔ Riduzione inquinamento acustico، شور نوں گھٹانا، provocato dai veicoli، جیہڑا گڈیاں دی وجہ توں ہوندا اے، ٹھیک اے۔ کس طرح گھٹا سکدے او؟ سلنسر خراب اے، سلنسر چینج کرو، ٹھیک اے۔ ہارن جنا ہو سکدا اے گھٹ وجاؤ، جتھے ضرورت اے اوتھے وجاؤ۔ بار بار ریس، بار بار بریکاں نہ مارو، ٹھیک اے۔ اگر بریکاں دیاں ڈسکاں گھس گئیاں نیں، جدوں بریک لاندے او گڈی آواز کردی اے، فیر اوہنوں چینج کرو اوہناں ڈسکاں نوں۔ اچھا جی، per diminuire il rumore، کہندا شور نوں گھٹانے واسطے، emesso dai veicoli a motore، جیہڑا انجن والیاں گڈیاں کردیاں نیں۔ È necessario، کہندے ایہدے واسطے ضروری اے che il dispositivo silenziatore، جیہڑا سلنسر اے، sia efficiente، کہندے اوہ سلنسر جیہڑا efficiente ہووے، مطلب ٹھیک کم کردا ہووے، e di tipo approvato، تے approvato مطلب منظور شدہ ہووے، جیہڑا اوہ سپیشل اس گڈی واسطے بنے آ، vero؟ دوسرا، per diminuire، گھٹانے واسطے، il rumore، شور، è necessario، کہندا ضروری اے، far sostituire la marmitta rovinata، کہندا تسی marmitta silencer rovinata جیہڑا ٹٹیا اے، اوہنوں sostituire کرو، چینج کرو، con una approvata، منظور شدہ دے نال، per quel tipo di veicolo، جیہڑا اس گڈی واسطے، vero؟ مطلب جیہڑا اس گڈی واسطے سلنسر اے، وی جیہڑا سلنسر ٹٹ گیا اے، اوہ سلنسر نوں چینج کرو جیہڑا سپیشل اس گڈی واسطے بنے اے اوہدے نال، vero؟ انج وی شور گھٹ سکدا اے۔ اچھا جی، marmitta silencer دسیا سی اور دسیا سی کہ sostituire sempre falso تے پنج vero نیں، ٹھیک اے۔ Vero کیہدے نال نیں؟ دو جیہڑے نیں اوہ dopo نال، دو marmitta نال۔ ایتھے ویکھو، اک واری marmitta آ گیا ایہدے نال، تے اک جیہڑا وے atmosferico نال، ٹھیک اے جی۔ اینڈ تے C تے O وے۔ Per diminuire il rumore، شور گھٹانے واسطے، non si deve accelerare، کہندا ریس نہیں دینی، quando، جدوں، il veicolo è fermo، جدوں گڈی رکی اے، کہندا ریس نہیں دینی شور گھٹانے واسطے، vero؟ Per diminuire il rumore، شور گھٹانے واسطے، prodotto dai veicoli a motore، جیہڑا انجن والیاں گڈیاں شور پیدا کردیاں نیں یا بناندیاں نیں، کہندے اوہنوں گھٹانے واسطے، è necessario، ضروری اے، far controllare i freni، کہ تسی freni check کرو، بریکاں نوں چیک کرو، se emettono، اگر اوہ کردیاں نیں، rumore، شور، durante le frenate، break دے دوران، sostituendoli، تے کہندا اوہناں نوں چینج کرو، se necessario، اگر ضروری اے تے، vero؟ اگر بریک دے دوران بریکاں آواز کردیاں نیں تے فیر اوہناں نوں چینج کرو۔ Sostituendoli، change کرنا۔ ایہہ frenate فیر آ گیا، دسیا سی کہ sempre vero اے، falso کوئی نہیں۔ پنجواں، il controllo dei freni، کہندا جیہڑا بریکاں نوں چیک کردے او، che producono rumore، جیہڑا شور پیدا کردیاں نیں، oltre ad aumentare la sicurezza، کہندا ایہدے نال اک تے تہاڈی sicurezza ودھ جائے دی، può ridurre la rumorosità del veicolo، تے گڈی دا شور وی ایہدے نال گھٹ سکدا، vero؟ کیونکہ بریکاں آواز اودوں کردیاں نیں جدوں اوہناں دیاں اوہ لیدر جیہے گھس جاندے نیں، ٹھیک اے۔ جدوں لیدر گھس گئے نیں تے اوہ بریک we صحیح نہیں لگن لگی، ٹھیک اے، اونج وی خطرہ اے۔ اوہ کہندا کہ تسی اگر بریکاں چیک کردے او، اک تے تہاڈی sicurezza ودھ جائے دی تے اس توں علاوہ گڈی دا شور وی گھٹ جائے دا، vero؟ اچھا، ایتھے لفظ آیا اے oltre۔ Oltre دے دو مطلب بندے نیں، اک زیادہ وچ وی لگدا اے تے علاوہ وچ وی لگدا اے، بئی اس توں علاوہ۔ چھیواں، per diminuire il rumore، شور گھٹانے واسطے، emesso dai veicoli a motore، جیہڑا انجن والیاں گڈیاں کردیاں نیں، si deve suonare il clacson، کہندا ہارن وجاؤ، il meno possibile، جتنا گھٹ ہو سکدا اے، کہندا اونا ہارن گھٹ وجاؤ، vero؟ انج وی شور گھٹ سکدا اے۔ Per diminuire il rumore، کہندا شور گھٹانے واسطے، emesso dai veicoli a motore، جیہڑا انجن والیاں گڈیاں کردیاں نیں، è opportuno، کہندا تہانوں چاہیدا اے praticare dei fori، کہ تسی سوراخ کر دیو، nel dispositivo silenziatore، silencer دے وچ۔ کہندا شور گھٹانے واسطے کی کرو؟ سلینسر دے وچ fori کر دیو، سوراخ کر دیو۔ Falso جی۔ Dispositivo silenziatore silencer, praticare dei fori سوراخ کرنا۔ سوراخ کراں گے تے اوہ جدوں سلینسر پاٹ جانا اے یا اوہدے سوراخ ہو جانا اے تے فیر اوہ زیادہ آواز کرے گا، اوہدے نال شور ودھے گا، گھٹن نہیں لگا۔ Per diminuire il rumore، کہندا شور گھٹانے واسطے، emesso، جیہڑا بناندیاں نیں یا کہہ لو کردیاں نیں، dai veicoli a motore، engine والیاں گڈیاں، si deve sostituire، کہندا چینج کرو، il tubo di scarico، کہندا سلینسر دا پیپ چینج کر لو، usandone، تے استعمال کرو، uno di diametro più piccolo، کہندا diametro più piccolo مطلب کہہ لو کہ سوکھے لفظاں چھوٹے سائز دا جیہڑا پیپ اے اوہ استعمال کرو۔ Falso جی، جیہڑا اس گڈی واسطے آیا وے اوہ استعمال کرنا اے۔ Sostituire آ گیا، دسیا سی کہ sempre falso، پنج vero، دو dopo نال، دو marmita نال تے اک atmosferico نال۔ نواں، per diminuire il rumore، شور گھٹانے واسطے، emesso، جیہڑا کردیاں نیں یا بناندیاں نیں، dei veicoli a motore، engine والیاں گڈیاں، basta eliminare، کہندا کافی اے کہ تسی eliminare، کٹ دیو، la parte finale della marmita، silencer دا اینڈ والا حصہ جیہڑا اے۔ Falso جی۔ سلینسر کٹاں دے تے اوہ فیر زیادہ آواز کرے گا۔ Marmita silencer, parte finale and والا حصہ، eliminare کٹ دینا، اتار دینا۔ اچھا جی، 888، 888۔ اچھا جی، ایتھے ہن گل کرن لگا اے کہ جدوں اسی گڈی دا تیل چینج کرنے آں، اوہدا جیہڑا تیل ہوندا اے، یا اسی گڈی دی بیٹری چینج کرنے آں، یا جیہڑا گڈی دے ریڈی ایٹر وچ پانی پائی دا اے، اوہنوں آکھدے نیں liquido antigelo۔ اوہ لیکوئڈ جیہڑا ہوندا اے جمدا نہیں۔ اک تے پانی وی سادہ پا لئی دا اوہدے وچ، ریڈی ایٹر دے پانی، جیہڑی اوہ ریڈی ایٹر ہوندا اوہدے وچ، تے دوسرا اسپیشل ایہدے واسطے liquido antigelo ہوندا اے۔ ایہہ کاہدے واسطے ہوندا اے کہ جدوں سردیاں وچ اکثر پانی جم جاندا اے، زیادہ سردی ہونے دی وجہ توں، تے ایہہ لیکوئڈ جیہڑا ہوندا اے، ایہہ جمدا نہیں، ٹھیک اے، کیونکہ ایہدے وچ کیمیکل ہوندے نیں۔ اوہ جیہڑا لیکوئڈ اے، اگر تساں اوہ سٹنا اے تے اوہ وی تسی گٹر دے وچ یا زمین جیہڑی ہوندی اے اوہدے اتے نہیں روڑھ سکدے۔ اگر چیک ہو جاؤ تے جرمانہ ہووے گا۔ اوہدی وجہ کی اے؟ ہاں، تسی تیل وی جیہڑا ہوندا اے نا، اوہ وی نہیں روڑھ سکدے۔ اوہدی وجہ ایہہ وے کہ ایہہ جیہڑا تیل اے یا اوہ جیہڑا لیکوئڈ ہوندا اے، جیہدے وچ کیمیکل وغیرہ ہوندا اے، زمین دے اتے سٹنے آں تے ایہہ تھلے چلا جانا اے، تے جیہڑی تھللی تہہ تے پانی اے اوہدے وچ مکس ہو جائے گا تے اوہ ساریاں واسطے نقصان دہ وے۔ ٹھیک اے، اک تے چیز ہو گئی اے۔ دوسرا، اگر کسے بیٹری چینج کرنی گڈی دی، اک ختم ہوئی اے، دوسری نویں تساں لئی اے، جیہڑی پرانی اے، جیہڑے اوہ بیٹریاں سیل کردے نیں، تسی اوہناں نوں دے سکدے او، بنا پیسیاں توں لے لین گے، کیونکہ انجے تسی سٹ نہیں سکدے، اوہدے وچ تیزاب وغیرہ ہوندا اے، اگر ٹٹ کے اوہ کسے نوں نقصان پہنچائے دی یا زمین تے رڑھے گا، ٹھیک اے، ایہہ جرمانہ کر سکدے نیں اگر تسی اس طرح دا کم کردے او تے، وی زمین تے سٹ دتا یا انجے چھڈ دتا۔ ٹھیک اے جی، پہلا سوال۔ È vietato، کہندا منع وے، scaricare، خالی کرنا، nella fognatura، gutter دے وچ، il liquido antigelo، جیہڑا آنتیجیلو لیکوئڈ اے، del circuito di raffreddamento del veicolo، گڈی دے raffreddamento مطلب جیہڑا ریڈی ایٹر دے وچ پائی دا اے، ٹھیک اے۔ Poiché potrebbe non essere biodegradabile، کہندا ہو سکدا اے کہ اوہ biodegradabile نہ ہووے۔ Vero، biodegradabile اس چیز نوں آکھدے نیں جیہدے وچ کیمیکل کوئی نہیں ہوندے، ٹھیک اے۔ تے ایہہ کہندا potrebbe non essere، ہو سکدا اے کہ اوہ جیہڑا وی biodegradabile نہ ہووے۔ Vero جی، اس واسطے اوہنوں گٹر دے وچ، fognatura دے وچ خالی نہیں کرنا۔ اچھا جی، potrebbe جیہڑا اے سکنے وچ آؤندا اے اور sempre vero اے تے زیرو falso اے۔ ٹھیک اے۔ Biodegradabile ایسی چیز نوں آکھدے نیں جیہدے وچ کوئی لیکوئڈ استعمال نہ ہویا ہووے۔ سوری، لیکوئڈ پیا آکھنا، کیمیکل۔ Liquido antigelo، ایہہ اوہ لیکوئڈ جیہڑا ریڈی ایٹر دے وچ پائی دا اے اور ایہہ جمدا نہیں سردیاں وچ۔ Fognatura gutter نوں آکھدے نیں۔ Scaricare خالی کرنا، vietato منع۔ Lo abbandono، کہندا چھوڑ دیو، چھڈ دیو۔ di una batteria per auto، گڈی واسطے جیہڑی بیٹری ہے، sulla strada، سڑک دے اتے چھڈدے ہو، o sul terreno، یا زمین دے اتے چھڈدے ہو، سٹدے کہہ لو، può creare، sorry, può arrecare gravi danni، کہندا gravi danni دے سکدی ہے، زیادہ نقصان دے سکدی ہے، all'ambiente، ماحول نوں، e alle falde acquifere sottostanti، جیہڑا تھلڑی تہہ وچ پانی ہے، اوہنوں کہندا gravi danni، مطلب سیریس نقصان دے سکدی ہے۔ Vero؟ Falde acquifere sottostanti، جیہڑا تھلڑی تہہ وچ پانی ہے، ٹھیک ہے۔ Ambiente ماحول ہو گیا، gravi آ گیا، gravi مطلب سیریس، سنگین، اور ایہہ جیہڑا وے sempre vero تے دو falso نیں۔ Falso کیہدے نال ہوندا ہے؟ Abbagliante نال، ٹھیک ہے جی۔ دوویں واری abbagliante نال ہی ہے۔ تیسرا، se si acquista، کہندا اگر acquista کردے ہو، خریددے ہو، una batteria، battery, per auto، گڈی واسطے، si può consegnare quella esaurita، کہندا جیہڑی استعمال شدہ وے، اوہ تسی consegnare کر سکدے ہو، بھیج سکدے ہو، al rivenditore will. Rivenditore مطلب جیہڑا بیٹریاں سیل کردا ہے، کہندا اوہدے ول بھیج سکدے ہو، che provvederà a ritirarla، جیہڑا تہاڈے کول ritirarla کر لے گا، مطلب لے لوے گا اوہ بیٹری، senza ulteriori costi aggiuntivi، بنا کسے ایکسٹرا پیسیاں توں۔ Vero؟ مطلب تہاڈے کول ایکسٹرا پیسے نہیں لین لگا اس بیٹری دے، اوہ تہاڈے کول پیسیاں توں بنا ہی لے لوے گا۔ Ulteriori، ہور مزید، costi aggiuntivi، extra پیسے۔ Ritirarla، لے لوے گا۔ Consegnare، بھیجنا، ڈیلیور کرنا۔ Rivenditore، جیہڑا بیٹریاں سیل کردا ہے پیا، جیہڑا سیل مین ہے۔ اچھا جی، چوتھا۔ Il proprietario di un veicolo، کہندا جیہڑا گڈی دا مالک ہے، che intende، جیہڑا چاہندا ہے، demolirlo، سٹنا، o rottamarlo کرنا چاہندا ہے، مطلب اپنی گڈی نوں rottamarlo، تباہ کرنا چاہندا ہے، بھننا چاہندا ہے، deve consegnarlo، کہندا اوہ بھیج دیوے، ad un centro di raccolta، جیہڑا اوہناں سینٹر بنایا گڈیاں اکٹھیاں کرنے والا، per la messa in sicurezza، حفاظت سرکشا دے لئی۔ Vero؟ پتہ ہے ہن ایتھے جیہڑی گڈی سٹنی ہوندی ہے، جیہڑی اس قابل نہیں رہ جاندی کہ تسی نہیں چلا سکدے، ایتھے ہن انجے گڈی تسی کدھر کھڑی تے کر نہیں سکدے۔ فیر ایہہ سینٹر بنے نیں کہ اوتھے جا کے تسی گڈیاں سٹ سکدے ہو۔ اوہ پیسے وی لیندے نیں، چاہے جنے وی لین، اوہ پیسے لیندے نیں، ٹھیک ہے۔ تے اوہ گڈی تساں اوتھے جا کے سٹنی ہوندی ہے۔ پنجواں، al momento dello smaltimento، کہندے اس ٹائم جدوں تسی smaltimento کر رہے ہو، مطلب چینج کر رہے ہو، dell'olio del motore، engine the oil, bisogna evitare، کہندا بچنا ہے، che venga a contatto، کہ لگا نہ رہوے، مطلب لگن توں بچنا ہے، con la pelle، جسم دے نال، جلد دے نال، per un tempo prolungato، زیادہ ٹائم واسطے۔ مطلب زیادہ ٹائم لگا رہنے توں بچا لینا اپنے جسم نوں، بئی تیل زیادہ دیر تہاڈے جسم نال نہ لگا رہوے، کہندا اس چیز توں بچنا ہے۔ Vero؟ اک منٹ جی۔ اچھا جی، tempo prolungato زیادہ ٹائم، pelle جسم جلد، venga a contatto لگا نہ رہوے، لگن توں، سوری، venga a contatto لگا رہوے، bisogna evitare بچنا ہے، مطلب اس چیز توں بچنا ہے کہ اوہ زیادہ دیر لگا نہ رہوے تہاڈے جسم نال تیل جیہڑا ہے۔ ٹھیک ہے جی، چھیواں۔ Lo scarico dei residui organici، کہندا جیہڑا ایہہ گند بڑا ہوندا ہے، مطلب جیہڑے ہن autocarro نیں، اوہ گڈی نوں آکھدے نیں جیہدے وچ سارا واش روم، کچن والا سسٹم ہوندا ہے، ٹھیک ہے، اوہدے وچ جیہڑا گند ہوندا ہے، e delle acque sporche، جیہڑا گندا پانی ہوندا ہے، delle autocaravane، autocaravane دا، deve avvenire negli appositi impianti، کہندا ایہنوں خاص اس سسٹم دے وچ خالی کرنا ہے، scarico کرنا ہے، di smaltimento igienico sanitari، جتھے اوہناں خاص اوہ سسٹم بنایا ہے igienico sanitari والا۔ Vero؟ اوہدے وچ جیہڑا پانی بھری دا ہے آوتوکاروان دے وچ، اوہ وی اک خاص سسٹم بنیا ہے۔ مطلب ہر جگہ تسیں نہیں اوہ بھر سکدے، یا جیہڑا اوہدے وچ گند بلا ہوندا اے یا جیہڑا گندا پانی ہوندا اے، اوہ ہر جگہ تسیں نہیں روڑ سکدے کدھرے وی۔ اوہ اوہناں خاص اک سسٹم بنایا، اوتھے جا کے ای اوہ کر سکدے او۔ اچھا جی، ایہہ جیہڑا لفظ اے نا igienico-sanitari، ایہہ sempre vero اے تے زیرو فالسو اے۔ جیہڑے سوال چ آوے دا اوہ سوال ٹھیک اے۔ Impianti appositi خاص تے impianti system, اور ایہہ impianti جیہڑا اے sempre vero تے اک فالسو اے۔ فالسو ہوندا اے risalita نال، ٹھیک اے۔ ستواں، lo abbandono sul terreno، کہندا زمین دے اُتے چھڈدے او، di rifiuti، گند، pericolosi، خطرناک، o tossici، یا کوئی زہریلی کیمیکل وغیرہ کا چھڈدے او، سٹدے او زمین دے اُتے۔ اگے اوہنے بریکٹ وچ دسے اے، ساریاں چیزاں اوہنے ناں لے لیا اے۔ آئل ہو گیا، لیکوئڈ ہو گیا، residui di riparazione o di sostituzione، مطلب کوئی ایہڑا تیل وغیرہ چینج کریدا اے، ایہدا جیہڑا کوئی باقی رہ جاندا اے۔ Non viene sanzionato، کہندا زمین دے اُتے چھڈدے او تے non viene sanzionato، مطلب کوئی جرمانہ تہانوں نہیں ہون لگا۔ فالسو اے، جرمانہ ہووے گا۔ اٹھواں، per demolire o rottamare un veicolo، کہندا گڈی سٹنے واسطے یا تباہ کرنے واسطے، lo si deve consegnare، کہندا گڈی نوں consegnare کر دیو، بھیج دیوو، ڈیلیور کر دیو، esclusivamente، صرف، al concessionario، جیہڑا شو روم ہوندا اے، della casa costruttrice۔ Casa costruttrice مطلب مینوفیکچر اے، جنہاں گڈیاں بنائیاں، جس طرح ہو گئی BMW دا شو روم ہو گیا، ٹھیک اے۔ ہن تے اوہدا مطلب ایہہ وے وی تہاڈے کول BMW گڈی اے، BMW گڈی اے تے تسیں اگر اوہ سٹنی اے یا تسیں کہندے او کہ تباہ کرنی، میں گڈی بھننی اے، تے تسیں اس BMW جیہڑا دا شو روم اے، تسیں اوتھے بھیج دیو گڈی۔ فالسو جی، اوتھے نہیں بھیجنی ہوندی، شو روم تے نہیں بھیجنی۔ جتھے اوہناں سینٹر بنایا، اوتھے گڈی تساں سٹنی اے جا کے۔ Concessionario، شو روم، casa costruttrice، جیہڑے مینوفیکچر، مطلب جیہڑیاں گڈیاں بناندے نیں۔ Esclusivamente مطلب صرف، اور ایہہ sempre فالسو تے اک ویرو ہوندا اے omologazione نال، ٹھیک اے جی۔ اچھا جی، چلو جی، 889، 889۔ لو جی، لاسٹ پیج اے، 24 نمبر چیپٹر وی اللہ کیتا تے ختم ہو گیا، ٹھیک اے۔ اچھا جی، ایتھے ہن دسن لگا اے کہ سڑک دے اُتے جیہڑیاں کوئی چیزاں لگیاں نیں، جیہڑا کوئی سسٹم اے یا کوئی پودے لگے نیں، اوہنوں تسیں نقصان نہیں پہنچا سکدے، سڑک گندی نہیں کر سکدے، سڑک دے اُتے چلدی ہوئی گڈی وچوں کوئی چیز نہیں سٹ سکدے، ٹھیک اے۔ جیہڑا ایہہ کم کرے گا، اوہنوں جرمانہ ہو سکدا اے۔ È vietato، کہندا منع وے، danneggiare، نقصان دینا، le opere، جیہڑا کوئی اوتھے کم ہویا اے، e gli impianti stradali، یا جیہڑا کوئی سڑک تے کوئی سسٹم لگی اے، اوہنوں کہندا نقصان دینا منع وے۔ Vero۔ Impianti آ گیا sempre vero، اک فالسو دسیا سی risalita نال۔ È vietato، منع وے، gettare، سٹنا، oggetti، چیزاں، e rifiuti، تے گند، dai veicoli in movimento، جدوں گڈی چلدی اے پئی، کہندا اوہدے توں گند سٹنا، چیزاں سٹنا منع وے۔ ویرو۔ اچھا جی، ایتھے آ گیا gettare۔ Gettare مطلب سٹنا، پھینکنا، اور ایہہ sempre vero اے، زیرو فالسو اے۔ اگے آ گیا oggetti۔ Oggetti مطلب چیزاں، sempre vero، تن فالسو نیں، ٹھیک اے۔ Oggetti sempre vero، تن فالسو۔ Solo، sulla، sagoma نال۔ ٹھیک اے جی۔ اچھا جی، کہ movimento وی آیا اے۔ ایہہ وی sempre vero تے تن فالسو نیں۔ Specchi، distante تے satellitare نال۔ تیسرا، è vietato، کہندا منع وے، sporcare la carreggiata، carreggiata گندا کرنا منع وے، depositando rifiuti، گند اکٹھا کر کے۔ ویرو جی، carreggiata سڑک تسیں گندی وی نہیں کر سکدے۔ È vietato، کہندا منع وے، immettersi، enter ہونا، داخل ہونا، sulle strade، سڑکاں دے اُتے، Con le ruote del veicolo sporche، گڈی دے گندے ٹائراں دے نال، di fango، جیہڑے چکڑ دے نال ہوئے ہون۔ پنجواں، su tutte le strade، کہندا ساریاں سڑکاں دے اتے، è vietato، منع وے، esercitarsi، سکھنا، alla guida، driving نوں، مطلب ساریاں سڑکاں دے اتے ڈرائیونگ سکھنا منع وے۔ Falso، driving جیہڑی سڑک تے سکھنی ہے۔ Fango، چکڑ۔ چھیواں، su tutte le strade، کہندا ساریاں سڑکاں دے اتے، sono vietati، منع نیں، gli avvisatori acustici، کہندا avvisatori acustici منع نیں، مطلب ہارن وجانا ساریاں سڑکاں اتے منع وے۔ اگے کلاکسن، ترمبے، اوہی ہارن نوں ہی آکھدے نیں۔ Falso جی، منع صرف آبادی دے وچ ہوندا ہے، centri abitati دے وچ، ٹھیک ہے۔ اونج وی وجانا منع ہی ہے، مطلب فضول نہیں وجانا، آبادی توں باہر وجا سکدے ہو، لیکن ایہہ وے کہ آبادی دے وچ پابندی ہوندی ہے، خاص طور تے باہر کوئی نہیں پابندی، وجا سکدے ہو لیکن فضول نہیں وجانا، کیونکہ برا سمجھدے نیں۔ ستواں، su tutte le strade، کہندا ساریاں سڑکاں دے اتے، è vietato، منع وے، il transito dei veicoli، گڈیاں دا چلنا، che superano، جیہڑیاں ودھ جاندیاں نیں، 10 metri di lunghezza، 10 metre دی لمبائی توں۔ مطلب جیہڑی گڈی دی لمبائی 10 میٹر توں کہندا ودھ گئی ہے، اوہ ساریاں سڑکاں اتے چلنا منع، اوہدا مطلب ایہہ چل سکدی نہیں۔ Falso۔ اٹھواں، è vietato parcheggiare، کہندا پارکنگ لانا منع ہے، nelle zone residenziali، جیہڑا رہائشی زونا وے، رہائشی ایریا وے، کہندا اوہدے وچ پارکنگ لانا منع وے۔ Falso جی، کوئی نہیں منع۔ لو جی، 24واں چیپٹر وی ختم ہو گیا۔ تے طریقہ دسیا میں بئی کس طرح وے جتنے تہاڈے چیپٹر دی تیاری ہے۔ مثلاً ہن اگر 24 چیپٹر تساں کر لئے نیں تے تساں 24 چیپٹراں دا اگر esame کرنا ہے تے اوہ کس طرح کرنا ہے، اوہ سارا کوئی ویڈیو بنا کے میں دسیا ہے، ٹھیک ہے۔ باقی جیہڑا وے argomenti ضرور کردیاں رہنا ہے، argomenti جیہڑی ہے صحیح تیاری ہوندی ہے۔ ٹھیک ہے جی، اللہ حافظ، انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔